واللہ يدعو إلى دار السلام اپنا آنگن کٹوانے والے میرے پیغمبر دے یار انج خون نو چڑھدا پیا تے رب بھی تے ویندا ہوئے گا نا سونیو اے لوگ جنتی نے اے لوگ رب دیاں جنتاں دے مہمان نے کدے سوچے آئی اسی بھی کوئی عمل کیتا ہے کہ کوئی نہ ایک روپیہ خرچ کرن واسطے اساں جناب بڑیاں بڑیاں گلاں کر دینے مالو جان تے قربان کرنی دور دی گل ہے ایک روپے خرچ کرنے تے 10 گلاں سنا چھڑنے اور نہیں سونے تو تے جنت لینی ہے رب کولو اے نبی دے یار نے کوئی دکھلاوا نہیں نبی دے صحابہ نے کوئی ریاکاری نہیں انج جناب خون نو چڑھدا پیا تے کفار دا مقابلہ ہو رہا ہے ایک اور دشمن اگے بڑے آئے انج حضرت جعفر تیار تے حملہ کر دے دوسرا بازو کٹ دیتا اللہ اکبر اللہ حضرت جعفر دیم آہ نکلی تے آسمان وال چہرہ اٹھا لیا ربا تیریاں تقسیمہ تے تیریاں ونڈانے میں تے تیرے دین دے دشمنانو ختم کرنواستے نکلے آزاں ربا تقسیم تیری کے دونوں بازو کٹ گانے اللہ کوئی سبب بنا دے مرضیاں میرے اللہ دیاں نے انج جناب اور دشمن اگے بڑھے میرے جعفر تے وار کی تے شہادت نوش کر گئے دنیا تو چلے گئے پتہ ہی نہ اگر بندے دے بازو بان دیتے جان کی کرن جو گئے میرے جعفر دے دونوں بازو کٹ گئے نے انہا ظالمہ وار کی تے شہید کر دیتا ہے حضرت جعفر تیار رضی اللہ تعالی عنہ اللہ اتنے لڑے اپنا جسم زخمہ نال چور کروا لیا شہید ہو گئے انج صحابہ تلاش کر دینے بے وقت گزریا تلاش کر رہے ہو جعفر دی لاش نو تلاش کیجئے پیارا جعفر کی تھے وے تلاش کر دیاں ایک لاش ملی ہے جعفر تیار دیئے تے ویکھیا کی سجا بازو بھی حضرت جعفر دا کٹیا ہویا کھبا بازو بھی حضرت جعفر دا کٹیا ہویا انج لاش نو چکے ہے حضرت جعفر دے جسم تے 10 نہیں 20 نہیں 50 نہیں 80 نہیں بلکہ 90 تیراں تے تلواراں دے زخم نے حضرت جعفر دے جسم دے اللہ اکبر اتنا بہادر صحابی رسول سی اتنے وار برداشت کرن دے بعد دنیا تو چلا گیا ادھر جناب خبر ملی مدینے والی سرکار نو میرے تواڈے نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم نو کسے دسیا آقا سونیا فلاں صحابی بھی شہید ہو گیا ہے فلاں صحابی بھی شہید ہو گیا ہے نال دس دینے سونے محبوب جی تو آڈا صحابی حضرت جعفر تیار رضی اللہ تعالی عنہ وہ بھی دنیا تو جا چکے نے تے سونے اگلی گل سنے آنجے حضرت جعفر تیار دے جسم تے 90 زخم آئے ہوئے سن تے سالمہ نے جعفر تیار دے دونوں بازو بھی کٹ دیتے نے میرے پاک نبی نو جدوں خبر ملی نا حضرت آقا علیہ السلام تو برداشت نہ ہویا انج میرے پاک پیغمبر علیہ السلام دے اکھاں چو آنسو آ گئے تے جگاں دے پیر تر پہنے کدھر ترے نے میرے آقا علیہ السلام حضرت جعفر تیار دے گھر وال تر بے میرے آقا جلدیاں جعفر تیار رضی اللہ تعالی عنہ دے دروازے تے آئے تے دستک دیتی اجازت لئیے میرے پیغمبر انجنا اندر داخل ہو کے کھڑے ہو جاندے نے فرمایا اے آسماں بنت امیس رضی اللہ